बिस्मिल्लाह रहमान रहीम, अस्सलाम वालेकुम नाजरीन। मैं मोहम्मद नमान करीम, तुसी देखते पए हो गंदारा हिंको टीवी। आज दी ताजा खबरां, न्यूजीलैंड दी दो मस्जिदां च हमलावरां दी फायरिंग नाल दर्जना बंदे जां बहक ते मुतादिद जख्मी हो गए हुन, जबकि दौरे ते मौजूद बंगलादेशी क्रिकेट टीम इस हमले बाल बाल बच गई है। गैर मुल्की मीडिया के मुताबिक न्यूजीलैंड के शहर क्राइस्ट दी दो मस्जिदां मस्जिद अनूर ते लैनवुड च असले सी लेस हमलावरां ने फायरिंग करते हुए दर्जना बंदियां नूं जां बहक कर दिता ते मुतादिद जख्मी हो गए। हमलावरां दी तरफ सी फायरिंग नमाज जुमा सी पहले की गई। And the door was closed, and the guy turned on them and started shooting them. So I knew I had no chance. There was a bench. I just lie down under my half body under the bench, and my legs are out, and pretending to stop my breath. And he changed magazines 7 times. وزیر اعظم عمران خان نے گورنر پنجاب محمد سرور نو اراکین اسمبلی پنجاب دی تنخواہاں دی سمری تے دستخط کرنے سی روک دتا وے تے وزیر اعلی پنجاب عثمان بزدار نو مراعات دے متعلق بل دوبارہ ایوان وچ لیانے دا کیا وے وزیر اعظم نے کیا وے کہ وزیر اعلی نو دتی گئی لائف ٹائم مراعات دے فیصلے تے نظر ثانی کیتی جاوے انہاں نو پوری زندگی واسطے کال دینے دا فیصلہ مناسب نہیں گا سانے ماڈل ٹاؤن دی تحقیقاتی ٹیم نو سابق وزیر اعظم نواز شریف سی جیلی تفتیش دی اجازت دے دی گئی ہے پنجاب پولیس دے ڈی ایس پی محمد اقبال دی طرف سے اسلام آباد دی احتساب عدالت وچ درخواست دائر کی دی گئی جس وچ موقف اختیار کیتا گیا کہ نواز شریف ماڈل ٹاؤن دے مقدمے وچ ملزم نامزد ہن انہاں سی جیلی تفتیش دی اجازت دی جاوے عدالت نے فریقین دے دلائل سننے دے بعد پنجاب پولیس دی درخواست منظور کر لی تھی تے نواز شریف سی جیلی جی تفتیش دی اجازت دے دی تھی بینکنگ کورٹ سندھ میگا منی لانڈرنگ کیس نو کراچی سی راولپنڈی منتقل کرنے دے متعلق فیصلہ آج سنا سی جس دے نتیجے سابق صدر آصف زرداری فریال تالپور تے مجید خاندان دے مستقبل دا فیصلہ ہو سی پیپلز پارٹی سمیت ساریاں دی نظراں عدالتی فیصلے تے لگی ہوئی ہوں گندارا ہنکو اکیڈمی دے تحت حال ہی چے حکمایا ناس تحقیقی کتاب کرول چھپ کے منظر عام تے آ گئی ہے جس وچ گندارا ہنکو اکیڈمی دے تحت سال 2016 تے 17 دے درمیان چھپڑے والی 100 کتاباں تے اتے تحقیقی تبصرہ کیتا گیا ہے تے اس کام نو گندارا ہنکو اکیڈمی دے ریسرچ ایسوسیٹ علی اویس خیال نے سر انجام دیتا ہے اسلام آباد یونائٹڈ نے کراچی کنگز نو سنسنی خیز مقابلے دے بعد 4 وکٹاں نال ہرا کے انہوں ٹائٹل دی دور سی باہر کر دیتا ہے PSL 4 وچ کراچی کنگز دا سفر ختم ہو گیا ہے کنگز دے 162 رنزاں دا کامیابی نال تعاقب کردے ہوئے یونائٹڈ نے مطلوبہ ہدف 6 وکٹاں تے آخری اوور وچ حاصل کر لیتا ہے ڈسٹریبیوشن کلب دے زیر تمام فہد مصطفیٰ تے مہوش حیات دی فلم لوڈ ویڈنگ آج دوبارہ لاہور کراچی تے اسلام آباد سمیت ملک بھر دے سلماما دی زینت بن سی پروڈیوسر فیضا علی مرزا تے ڈائریکٹر نبیل قریشی دی ڈائریکشن وچ بنی فلم نے ہلکے پھلکے انداز اس سماجی مسئلے جہیز دے خاتمے وال شائقین دی توجہ مبذول کروائی ہے جس نے شائقین نو خوب متاثر کیتا ہے اونے لڑکی واپس بھیجتے ہوئے شرم نہیں ہے اور تجھے جہیز کا سامان واپس مانگتے ہوئے شرم آ رہی ہے کملے ہیں جی سارے رب کی مرضی نہیں سمجھتے آج اندھیرے میں آپ کے آنسو چمکے ہیں جو صرف میں نے دیکھے کل جب آپ کی قسمت چمکے گی نا تو پورا نلالی دیکھے گا قسم ہے اس دن آئی دی خبریں ختم ہوئی ہیں نویں خبریں نال وقت حاضر ہو سی اللہ حافظ